والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر إلى الذين يزكون أنفسهم بل الله يزكي من يشاء ولا يظلمون فتيلا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة درود و سلام ایک ایسی عبادت ہے جنی واری کرو اونی واری قبول ہوندی. تھک گئے ہو تو تہاڈی مرضی ہے، اکیاں دی اپنی مرضی ہے. جڑے حضور دی محبت نال تر بیٹھے نے بآواز بلند درود و سلام پڑھ لو. الصلاۃ والسلام علیک یا رتبہ کسے نہیں پایا، رتبہ کسے نہیں پایا، مولا حسین ورگا. رتبہ کسے نہیں پایا، مولا حسین ورگا. رتبہ کسے نہیں پایا، مولا حسین ورگا. کوئی جگتے نہیں آیا، کوئی جگتے نہیں آیا، زہرا دے چین ورگا. رتبہ کسے نہیں پایا، مولا حسین ورگا. رتبہ کسے نہیں پایا، مولا. اچھا میری گل سنو. اچھا مینوں ایک کدی بھی یہ ٹینشن نہیں ہوئی کہ فلاں پڑھ گیا ہے مطلب کوئی بندے ہی نہ لگے جان، چھیتی بھج کے سر سر چھکو، مجھے کچھ دین والے کچھ لین والے ٹور ہی نہ جان. نہیں نہیں، میں تے نوکری دین آیا زہرا دے بالاں دی. سارا جگ ٹر جائے وہ تے کدھر نہیں نہ جانتے. میں بزرگاں نوں نہیں کہنا، بزرگ میرے سر دا تاج نے تے علماء میرے سر دا تاج نے. ہرگز نہیں کہاں گا کہ وہ پڑھن. وہ بندہ ہاتھ کھڑو جسے کہنا ہے مولا حسین ورگا، اچھا جنہیں کہنا اچھا. بڑی مہربانی. نہیں نہیں بزرگان میں نہیں کیا، جڑا نہیں کہے گا اللہ دی قسم گناہ کوئی نہیں، پر دو باری قسم چاہ کے آنا جڑا کہے گا ثواب بڑا ہے. اچھا ہاتھ کھڑا کرو. ہاں بڑی بڑی مہربانی. اللہ اللہ رتبہ کسے نہیں پایا، مولا حسین ورگا.
کوئی جگتے نہیں آیا، کوئی جگتے نہیں آیا، زہرا تے چین ورگا رتبہ کسے نہیں پایا۔ صرف وہ پڑھو جن نے حسین دا لنگر کھا دیں، رتبہ کسے نہیں پایا، مولا حسین ورگا کوئی جگتے نہیں آیا، کوئی جگتے نہیں آیا، زہرا دے چین ورگا آواز آئے رتبہ کسے نہیں پایا۔ کیتی جن سواری نانے دے موڈے آتے، کیتی جن سواری وہ نانے دے موڈے آتے، نہیں شاہ سوار آیا، نہیں شاہ سوار آیا، مولا حسین ورگا نہیں شاہ سوار آیا، نہیں شاہ سوار آیا، مولا حسین ورگا رتبہ کسے نہیں پایا، مولا حسین ورگا رتبہ کسے نہیں پایا، مولا حسین۔ ایک باری میں چونکہ میں غلام ہاں اور نمک خاراں غریب نواز دا، اور میرے کول ڈنڈی نہیں بجتی بلکہ میں تے ڈنڈی مارن والے نوں ڈنڈا پھیرن والا بندہ، اور میں اگے بھی عرض کیتی ہے تمام بزرگان دین دے جوڑے میرے سر دا تاج نے، پر ایمانداری نال دسو خدا دی قسم اٹھا کے کہنا سکھ بھی اٹھ کے کھلو گیا، وہ ساکھیا میں تو ننکانے دی گل سنان لگا، وہ ساکھیا اللہ دی قسم میں اٹھا کے کہنا، سکھ کہن لگا حسین صرف مسلمانہ دا نہیں، حسین ساڈا بھی ہے۔ تو میں کیا جے سکھ کہے کہ ساڈا بھی ہے، ٹکڑے کھان والا منہ چمٹی وانگو بند کر لے، تے دکھ والی تے گل ہے نا۔ او نوجوان جدی اندر اج بھی زور آمینہ دے لال دی عزت دے پیرے واسطے باقی ہے، وہ پڑھیا جے باقی رہن دینا، رتبہ کسے نہیں پایا، مولا کیتی جن سواری نانے دے موڈے آتے، نہیں شاہ سوار آیا، نہیں شاہ سوار آیا، مولا حسین ورگا رتبہ کسے نہیں پایا، مولا حسین ورگا لکھاں حسین آئے۔ رانا منور صاحب لکھاں حسین آئے، لکھاں شبیر آئے، اول درجے دا بخیل ہوئے گا اللہ دی قسم حسین پاک دی عظمت سن کے جڑا آجے بھی نہ بولیا، لکھاں حسین آئے، لکھاں شبیر آئے، مولا بھی نہیں بنایا،
ہاں اے تسی جمعہ پڑھ دی ہوندے میرے مگر تے ہونو تسی وجے ہوندے چھت نو کہ گل کری ہوندے بندہ لنگر کھان تے ٹل تے بولن لگیا نل سنی آجے لکھاں حسین آئے لکھاں شبیر آئے لکھاں حسین آئے لکھاں شبیر آئے مولا بھی نہیں بنایا مولا بھی نہیں بنایا مولا حسین ورگا رتبہ کسے نہیں پایا مولا حسین ورگا کوئی جگتے نہیں آیا زہرا تے چین ورگا آواز ہے رتبہ کسے نہیں پایا مولا حسین مرگا کر دینے لوگ سجدے مہربانی ہے میں تھوڑی زیارت واسطے آیا تسی منہ پھیر چھڑیا میں زیارت کی کرائی کر دینے لوگ سجدے اج بھی تے کربلا وچ کر دینے لوگ سجدے اج بھی تے کربلا وچ نیزے کر دینے لوگ سجدے اج بھی تے کربلا وچ پر سر کسے نہیں کٹایا پر سر کسے نہیں کٹایا مولا حسین ورگا رتبہ کسے نہیں پایا مولا حسین ورگا رتبہ کسے نہیں پایا مولا حسین ورگا کوئی جگی اتے نہیں آیا زہرا تے چین ورگا رتبہ کسے وچ کربلا دے جا آخری شیر وچ کربلا دے جا کے نانے دا دین انور وچ کربلا دے جا کے نانے دا دین انور کسے اور نہیں بچایا کسے اور نہیں بچایا کسے اور نہیں بچایا مولا حسین ورگا رتبہ کسے نہیں ایک باری آنکھو منہ کھولو ذرا سواب ہوئے گا رتبہ کسے نہیں پایا مولا حسین ورگا رتبہ کسے نہیں پایا مولا حسین ورگا یا حسین یا حسین کربلا کے شاہ حسین کربلا کے شاہ حسین کربلا کے شاہ حسین
برادر مکرم برادر اصغر نور دیدہ سلطان القرہ پیر طریقت رہبر شریعت حضرت صاحبزادہ علامہ گوہر ستار سیالوی صاحب، خلیفہ مجاز دربار عالیہ حضرت بابا فرید الدین گنج شکر پاکستان شریف، برادر اصغر استاد الحفاظ والقراء صاحبزادہ قاری محمد عبدالجبار سیالوی صاحب، عاشق رسول محترم المقام عزت مآب واجب الاحترام جناب محترم رانا منور حسین چشتی صاحب دامت برکاتہم العالیہ، جناب محترم رانا محمد نوید صاحب، جناب محترم رانا رحیل صاحب، اور عزت مآب واجب الاحترام جناب محترم رانا محمد اقبال صاحب، اور شرکائے تقریب مقدس بالخصوص علماء اہل سنت، خطیب اہل سنت، استاد الحفاظ والعلماء حضرت علامہ مولانا حافظ قاری طارق محمود نقشبندی صاحب، اور جناب خطیب اہل سنت استاد الحفاظ حضرت علامہ مولانا مفتی عرفان محمود نقشبندی صاحب، اور نہایت دی عزت دے لائق میرے بزرگ اور نوجوان بھائی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ صحیح بات یہ ہے کہ سرزمین کوٹ میران جی اور جامعہ مسجد فیضان میران جی شریف دے اندر پہلی دفعہ اتنی لیٹ اور اتنی عظیم و شان محفل پاک بھی ہو رہی ہے۔ میں رانا برادران اور بالخصوص برادر طریقت نو مبارکباد پیش کرنا برادر اصغر نو کہ جنہ دی محنت اور تعاون دے نال اس محفل پاک نو سجایا گیا، اور سلام عقیدت پیش کرنا جڑے دوروں نزدیکوں چل کے تشریف لے آئے۔ دعا ہے کہ اللہ کریم سب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات ذی وقار، چونکہ وقت کافی ہو چکے ہے اور منوں تے ویسے یہ حکم دیتا گیا سی کہ شاہ صاحب نے کہا کہ میں 5 منٹ پڑھاں گا تو منوں پہلے پڑھن دیتا جائے، اور چونکہ سید سن اور مالک نے سادات نے اسی ہمیشہ مولوی ہونے پہلوں تے جانے اخیر تے ہیں۔ بہرحال حاضری مقصود ہے، میں زیادہ وقت نہیں توڑا لینا، کافی دیر تو تسی تشریف فرماؤ۔ حضرات ذی وقار، کچھ لوگوں نے ان پیچھے کر لو جیڑے خدا کولوں پاکی مانگ دینے، پر اللہ فرماندہ ہے اللہ الصمد، میں بے نیاز ہاں، فرمایا میری مرضی ہے میں پاکی دیاں یا نہ دیاں۔ کچھوں نے جڑے کہن پاکی مانگ کے لیندے نے، یا اللہ ساڑھا ظاہر وی پاک کر دے تے باطن وی، جسم بھی پاک ہو جائے تے روح بھی پاک ہو جائے، پر او دی شان بے نیازی ہے، وہ پاکی دوے یا نہ دوے، مالک جو ہویا خالق جو ہویا۔ سادیاں 2-3 گلاں میں عرض کرنیاں نے۔ حضرات ذی وقار، کو جو نے جڑے پاکی مانگ دے نے تے وہ نہیں دیندہ، پر ایک خاندان او بھی ہے جس پاکی منگی نہیں، انہیں بن منگی ہی پاکی تا تاج انہ دے سر تے سجا دیتا۔ بن منگیاں پاکی دا تاج انہ دے سر تے سجا دیتا۔ تے پھر پاک انجدہ کیتا
آکھیا صرف یہی پاک نہیں، جیڑا اینا دے نال لگ جائے گا انہوں بھی میں پاک کر دیاں گا۔ اللہ کریم نے قرآن دے اندر ارشاد فرمایا لم تر الى الذین یزکون انفسهم بل اللہ یزکی من یشاء ولا یظلمون فتیلا۔ میں قرآن دی آیت دوبارہ پڑھنا جی میں شیر تے نہیں ہوں کندہ چبائی دے پھر دے ہوندے، انج قرآن سن کے بھی راضی ہو کرو، کسے غیر نو پتہ لگے سنیاں نو صرف بابیاں دے شیر دی نہیں رب دے قرآن دی سمجھ بھی آؤندی ہے نا۔ چپ تسی کر کے بہ رہے ہو جواب مولویاں نو دینا پائے جانا۔ ہاں جی حضرات ذی وقار تو جناب ولی میں بات عرض کر رہی ہوں، اللہ کریم نے فرمایا والضحیٰ دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا ماں داغ دے نینا والیا کملی والیا کجوں نے جڑے پاکی منگ دینے پر میری مرضی ہے میں پاکی دیا یا نہ دیا، فرمایا میری مرضی ہے لیکن دوسرا گھر ہوئے۔ اللہ نے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ کریم نے فرمایا کملی والے پر تیرے گھر والے ہونے جنہ جنابے والی پاکی منگی بھی نہیں، اللہ نے جنابے والی انج دا پاک بنا چھڑیا۔ فرمایا سونیا میں تیرے خاندان دے بال بالوں انج دا پاک بنا چھڑیا ہے سونیا، یہ آپ بھی پاک نے جیڑا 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 اینا دے نال لگ دا جائے گا انہوں بھی میں پاک فرما دیا گا۔ انہوں بھی جناب والی اللہ نے فرمایا میں پاک کر دیا گا۔ کس منہ نال ذکر کران کس دا ذکر کران ہے درد گھرانے دا ہر پال بڑا سونا ہے درد گھرانے دا ہر پال بڑا۔ نا یار میرے نیڑے ہو بندہ بابا جس پڑھنا ہے نہیں تے مہربانی رانا صاحب میں نہیں تے اٹھ کے دو قدم پیچھے ہو جاؤ انہوں آؤں دیو جس پڑھنا ہے۔ بے ذوقہ بندہ منو حضور دی محفل چکا وارا نہیں کھاندا۔ ذکر میرے پیو دادے دا ہوئے تے منہ بند رکھو تے جنہ دا کھانڈ ہے انہ دا ذکر ہوئے تے بندے نو یہ نہیں سوچنا چاہیے دا کہ بولنا والا کون ہے، ویکھنا چاہیے دا بولی کنہ دی پیا بولدا۔ پڑھے آجے ذرا چودھری رہن دیا جے تے جدی پرسنالٹی ضائع ہوندی ہے پاکاں دے ذکر نال وہ بھی رہن دیا جے، جنہ دی عزت ود دی ہے فاطمہ دے لالا دے ذکر دے نال وہ میرے نال ضرور پڑھے آجے، بس نہیں آکھے آجے ہر بال بڑا سونا ہے درد گھرانے دا ہر بال ہر بال بڑا سونا ہے درد آواز ہے درد گھرانے دا ہر بال
آئیے ذرا سنیے تو جناب والی میں ایویں نہیں پیا پڑھاندا جڑے چپ نے بھی غور نال سن لینا تے جڑے پڑھ دینے پہ وہ بھی غور دے نال سن لینا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک سرکار نے فرمایا جب قیامت والے دن جنتی جنت وال جا رہے ہون گے میرے کریم آقا نے فرمایا کوئی جنتی جنت وچ باب الصلاۃ دی طرف ہو جائے گا کوئی باب الریحان والو جائے گا فرمایا کوئی کسے دے نال جنت وچ جائے گا کوئی کسے دے نال جنت وچ جائے گا فرمایا جیڑا بندہ میری آل دے نال پیار کرن والا ہوئے گا او نہ کسے وزیر نال جائے گا نہ امیر نال جائے گا نہ مولوی نال جائے گا نہ پیر نال جائے گا فرمایا میرے بچیاں دے نال پیار کرن والا بس محمد دے نال نال جنت وچ جائے انہاں بیچاریاں کولو تھکیاں کولو ان کیڑا نعرہ مروانا نہیں یہ تہاڈا کم نہیں ہے یا علی کہنا یہ اور لوگ نے تہاڈے حصے تے ہے ہی نہیں کیونکہ تہاڈے حصے آیا ہوندا تسی تن من وار کے جواب دیندے انہاں نوں دس دے کہ علی ساڈے نے ڈٹ کے آکھو حضرات ذرا توجہ فرماؤ ڈٹ کے ایک باری میں نعرہ مارنا ان جواب دیا دے نعرہ حیدری حضرات تو جنابی والی میں بات عرض کر رہا ہوں میرے نال ذرا ڈٹ کے آکھنا دے حیدر دے کرانے دا ہر بال آئیے ذرا سنیے میں صرف گلہ ہی نہیں کرنیا میں آگاں جلدی جلدی ذرا ٹردہ جانا آؤ ذرا سنیا جی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کولا کے ایک دن مروان بیٹھا ہوئے ایو لئینے دل نبی دی کسے نسبت نوی نہیں چھوڑیا ایو نئینے ایو پلیدے حضرت ابو ہریرہ دے کول بیٹھا ہوئے آکے کہنے لگا تیرے ورگا نمازی کوئی نہیں تیرے ورگا حاجی کوئی نہیں تیرے ورگا تہجد گزار کوئی نہیں تیرے ورگا نیکوکار کوئی نہیں پر منو سمجھ نہیں آئی تو حسین دے نال اتنا پیار کیوں کرنے منو اے وارا نہیں کھاندا کہ تو حسین دے نال اتنا پیار کرے حضرت ابو ہریرہ بیماری بستر تے لیٹی ہوئے نے آپ نے جدو مروان دی اس گل نو سنیا اپنے خادم نو آواز ماری فرماؤ رایا ذرا تکیہ لیا میں ذرا پہ کے گل کرنی ہے حضور لیٹ کے گل کر لو فرمایا چپ کر جا ایک شیام پال دی میں گل نہیں کرن لگا میں گل دی کرن لگا وہ جدہ پنگوڑا جبریل آکے جھلان دا اے جنابی والی جدہ پنگوڑا آکے جبریل جھلاندہ رہا ہے کس مونال ذکر کران کس دا میں ذکر کران ہے درد کرانے دا ہر بال بڑا سونا
وہ کوٹ میران جی شریف وچ رہنا لے ہو تسی تے ڈنڈی نہ مارو کیونکہ تساں تے کھادا بھی ہے درد بال دے پیتا بھی ہے درد بال دے چیندے بھی ہوتا صدقہ ہر بال بڑا سونا ہے درد گرنے دا ہر ابو ہریرہ اٹھ کے بیٹھ گئے آپ نے فرمایا مروان سن لے کہ میں حسین نال کیوں پیار کرنا آندھا ذرا دس کیوں پیار کرنا ہے فرمایا ایک دن کملی والے سفر تے جا رہے سن سیدہ فاطمہ بھی نال نے مولا علی بھی نال نے امام حسن بھی نال نے امام حسین بھی نال نے اچانک میرے آقا نو رون دی آواز آئی میرے مصطفیٰ نے فرمایا اے کون رون دے اے کون رون دے عرض کی تھی آقا اے حسین پیا رون دے میرے آقا نے فرمایا ابو ہریرہ فرماتے نے میں بھی نالا میرے آقا نے فرمایا ابو ہریرہ پتہ کر حسین کیوں پیا رون دے عرض کی تھی آقا پیاس لگی ہے تا پیا رون دے میرے مصطفیٰ نے فرمایا حسین نو میرے کول لے آؤ میرے کول لے آؤ میرے کول لے آؤ جڑے بلے آقا دے کول امام حسین نو لے آندہ میرے مصطفیٰ نے اپنے نال لایا سینے دے نال لایا آقا نے پیالے وچ پانی نہیں مگایا مشک وچ پانی نہیں مگایا عرض کی تھی آقا حسین دی پیاس کیویں بجھے گی میرے آقا نے فرمایا سیالوی آج زبان مصطفیٰ دی ہوئے گی چوسن والا حسین آج زبان میری ہوئے گی چوسن والا حسین ہوئے گا آج فرمایا زبان میری ہوئے گی چوسن والا حسین ہوئے گا میرے کریم آقا نے اپنی جنابے والی زبان بار کڑی میرے کریم آقا نے جنابے والی زبان بار کڑی سنیا جے میرے آقا دی زبان لوں امام حسین نے چوسیا انج چوسیا کتنی دیر چوسیا کتنی باری چوسیا یا حسین جان دے یا مصطفیٰ جان دے یا خدا جان دے میرے آقا نے فرمایا سرکار نے فرمایا لے حسین میری زبان چوس لے ہے درد گرانے دا ہر بال ایک باری ذرا پڑھیا جے یار ہے درد گرانے دا ہر بال سن دے جانا ذرا جناب والی آؤ ذرا سنیا جے ایک دن امام حسین جناب والی باغ وچ تشریف لے گئے آپ جڑے ویلے باغ وچ گئے نا تہاڈا میرا بچہ باغ وچ ٹر جائے تے پھلاں وچ کھلوتا سونا لگدا ہے نہیں تسی نہیں بولنا کوئی نہیں ضرورت پھلاں وچ کھلوتا تہاڈا میرا بال سونا لگدا ہے لیکن ایمانداری نال دسو جنوں نبی آکھیا ہوئے کہ حسین میرا پھل ہے اے باغ وچ کھلوتا آپ اتھے بے کے نہ کدی اس ٹہنی نو کدی ٹر پھر کے چھیڑن کدی اس ٹہنی نو ایمانداری نال دسو ٹہنیاں بھی رقص نہیں کر دیاں ہونگیاں جنہاں نو ہاتھ حسین دا لگا ہاں جی جنہاں نو ہاتھ حسین پاک دا لگا ہے آپ زمین تے بہ گئے توجہ ہے میرے وال زمین تے بہ گئے میں وجن نہیں دینے 12 کیونکہ ادو پہلو اسی گل ختم کر کے بلکہ مسجد اسی فارغ کرنی ہے وہ دی وجہ یہ وے کہ جدوں وجدے نے نا 12 پھر ہر شاید ہی 12 ویکھیا اس قوم نو پتہ ہے
جی تو میں بات کر رانا منور صاحب تو میں بات کر رہا امام حسین پاک باغ بہ گئے تھلے انج نہ انگلی تے نال کچھ شیواں پہ لکیرن توجہ کریا جی یار کچھ شیواں پہ لکیرن وہ پہ لکیرن تے جدوں حسن آیا نا باغ وچ اے تسی گل پکی یاد رکھنا حسن جتھے ہوئے گا عشق مگر ہوئے گا نہیں سمجھ آئی حسن جتھے ہوئے گا عشق مگر ہوئے گا جے حسن کرو ٹر کے تسی تانوں پتہ ہی نہیں لگا میں حسن کنوں پیانا جدا نا حسین ہے او دا حسن کیسا ہوئے گا جدا نا حسین ہے او دا حسن کیسا ہوئے گا حسن جدو کرو نکلیا تے ٹردہ باغ چایا نا تے عشق بھی مگرہ طواف کردہ مگر آ گیا کون کیڑا عشق سالے یہودی آ گیا انہیں انج کر کے ویکھیا نا جدو حسین پاک دا چہرہ یہودی نے تے گل سنان لگا سجدہ دے غلامہ دوں یہودی نے جدو حسین دا چہرہ انج کر کے ویکھیا نا اس آکھیا خدا دی قسمیں اے عام بال نہیں اے عام بال نہیں جناب والی کہن لگا یہ عام بال نہیں کی میں عام بال ہوندہ ہے درد گرانے دا ہر بال نا یار ایک باری جڑا جنوں جنہ امام حسین دے نال پیارے اتنے ذوق دے نال آکھے گا بڑا سونا بس وہی آکھے گا علامہ بلال صرف وہی آکھے گا جنوں حسین نال پیارے ہے درد گرانے دا ہر بال بڑا سونا جڑے بلے جناب والی سالے یہودی نے امام حسین نو اٹھا لیا اٹھا کے نال لایا عقل کہن لگی او یہودیا اے کی کرن لگے اے علی دا لال فاطمہ دا لخت جگر اے حسن دا ویر سنیاں دا پیر اے جناب والی سنیا دا اے پیر کی کرن لگا اے جناب والی کی کرن لگا عقل کہن لگی جناب والی سالے کہن لگا میں چک کے گھر لے چلیا عقل کہن لگی مڑ جا ادا بشیر خدائی ادا نانا محمد مصطفی اے ان گل سنیا جے عقل والے دا منہ بند رہ جائے گا عشق والا تڑپ جائے گا عشق کہن لگا سالے تو حسین نو چک ٹریا اے او حسین اینو لے کے ایک باری ٹرتے سہی مرتضیٰ بھی لب جائے گا مصطفیٰ بھی لب جائے گا ناراض نہ ہوئے جے میرے تو میں اتھوں دا میزبانی جے مہمان کوئی نہیں جے تو میں جے مرمچ بھی یا علی نہیں جے آکھنا تو پھر کدوں آکھنا جے او دے پتر دی قربانی ویک کے بھی یا علی نہیں جے آکھنا بندے نو ایڈا بخیل نہیں ہونا چاہیے بندے نو ان مارو جی آپ سب نارا آہا میں دسنا ہے ملنگ نے اے چھیتی والے نعرہ نہیں مار دے ہوندے مینوں پتہ ہے ملنگا دا نعرہ کیویں وجدا ہے کیونکہ ساڈا واہی روز ملنگا نالے نعرہ حیدری مینوں اے ڈیوٹی دے دے ہاں جی حضرات تو جناب والی میں بات عرض کر رہا پھر ذرا سنیا جے یہ عقل کہن لگی او سالے
حسین نو لے کے کدھر چلے آئے عشق کہن لگا اینو چھڈ تو ٹریا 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 جڑے ویلے جناب والی امام حسین نو لے کے اقبال صاحب تسی اندر آؤ نا یہ تو سارے میرے نال بعد جڑے جے تسی پہلے جڑے سو تسی اج باہر بہ رہے ہو ٹھنڈی ہوا لین دے ایتھے اندر آؤ میرے نال رلو ذرا حضرات تو جناب والی میں بات عرض کر رہا ہوں توجہ میرے ول حضرات تو جناب والی جڑ ویلے سالے یہودی لے کے امام حسین نو گھر لے کے چلا گیا ادھر میرے ول توجہ امام حسن اپنے گھر گئے اپنے دروازہ کھولیا جڑے ویلے محترم جڑے ویلے دروازہ کھولیا دروازے دے نال حسین دی ماں فاطمہ لگ کے چھم چھماں سوپیاں بہاں دیاں نے امام حسن نے آکیا اماں میں زمانے دیا ماما تیرے قدماں دی خاک تو میں قربان کرا اماں کیوں پئی رونی ہے آکیا وے حسن میں تا پئی رونی اج سویر دا حسین نکلی آئے وے شامہ پہ چلی آنے اجے تائی نہیں آیا سنیا دے غور دے نال وے ماما نو اکھا میں کھانا لیو ہونی دیر تک ماما سوتی ہی نہیں جب تک اولاد کرنا وڑا میں تیری میری ماں دا عالم ہے وہ تھڑیاں بازار تک دیئے وہ بوا تک دیئے اندیے میرا پتر آ جائے پتر پاوے کالائے ہوئے ماں تاوی انتظار کر دیئے وہ پتر پاوے گنگائے ہوئے ماں تاوی انتظار کر دیئے وہ پتر پاوے رملہ کملائے ہوئے وہ ماں تاوی انتظار کر دیئے ایمانداری دنال دسیا دے یار وہ جدا آج پتر ٹر جائے او ماں انتظار کر دیئے خدا دی قسم ہے پھر حسین ورگا پتر کوئی نہیں فاطمہ ورگی ماں کوئی نہیں جناب والی سیدہ جیسی ماں کوئی نہیں فرمایا بیٹا حسن بیٹا حسن جی امی جان فرمایا حسین نہیں آیا توجہ میرے وال فرمایا بیٹا میں بار بار کڑی پہ بینا کہ میں گل نو پورا بھی کرنا ہے سمیٹنا بھی ہے تسی دائیں بائیں نہ ویکھو بس گل نو سمیٹی ہے میں فرمایا حسین نہیں آیا عرض کی تھی امی جانا ابو میں ہونے جانا پتہ کر کے آنا پتہ کر کے آنا نوید بھائی جاگ دے ہو کہ کوئی نہ میری توجہ دینا میں جانا ہونے تمی سب میں ہونے پتہ کر کے آنا توجہ میرے بل میں ہونے پتہ کر کے آنا امام حسن باغ میں چائے آواز ماری پائی حسین آقا حسین کا منن والا ڈٹ کے کہتا ہے سبحان اللہ آواز ماری بھائی حسین کدھروں بھی کوئی جواب نہیں آیا عاشق جملہ سنے گا تڑپ جائے گا امام حسن کدی ادھر کدی ادھر کدی ادھر کدی ادھر جان لیکن کوئی بھی نظر نہیں آ رہا ہر پاسے ویکھ لیا مگر نظر نہیں آ رہے حسین اچانک اچانک باغ دی اندر ایک ہرنی آ گئی ایک ہرنی آ گئی آپ نو خیال آیا میں اس ہرنی نو پوچھ لینا کہ جناب والی میرا حسین کتھے میں اس ہرنی نو پوچھ لینا میرا حسین کتھے آپ نے ہرنی نو کول بلایا سنیا جے جامعہ مسجد فیضان میرا جی وچ بیٹھن والیو کوٹ میرا جی وچ آ کے ذکر حسین سنن والیو خدا دی قسم تڑپ جاؤ گے امام حسن نے ہرنی نو آواز ماری فرمایا نہیں ہرنی ہے
اڑایا اڑایا اللہ دی قسم صرف وہ نہیں بولے گا جڑا سست بیٹھے جناب محترم بھائی ارشد صاحب جڑے ویلے ہرنی نو امام حسن نے بلایا فرمایا نہیں ہرنی ہے جاننی ہے میں کون ہرنی آندی ہے حسن نانا میں تینو بھی جاننی ہے تیرے ابے نو بھی جاننی ہے اماں نو بھی جاننی ہے تیرے نانے نو بھی جاننی ہے حضرات تو میں بات کر رہا میں اپنی بات کو سمیٹا صحیح تے گل ہے کہ میں شہادت آج ایتھے کوئی نہیں سی پڑھنی وہ دی وجہ ہے کہ میرا ارادہ تھی تسی 10 محرم نو شہادت اوتھے آ کے سنے جی ہاں جی جی میں اعلان میں پھر بھی امام پاک دی شہادت نہیں پڑھدا شہادت پڑھاں گا ضرور میں لیکن ہن میں اس گل نو چھیتی سمیٹ لواں اینوں میں پہلو پورے سائڈ میں گل جڑی چھیڑی اونوں چھڈ کے شہادت ول نہیں آ سکدا بہرحال گل سن دے جائے جڑے ویلے آپ نے فرمایا ہرنی ہے جاننی ہے مینوں میں کون ہاں اچھا ناراض نہ ہویا جے میں ایک جملہ کہن لگا جانور ہو کے خون رسول نو پہچان گیا جی جانور ہو کے خون رسول نو پہچان گیا وہ کڈا بدبخت ہے جی دی صورت انساناں ورگی ہے تے اپنے آج جانورانو بھی نہیں اپنے آج جانورانو بھی نہیں جڑے ویلے نا اتنی بات ہوئی نا فرمایا جان نہیں ہے سکھے دی جان نہیں ادھر میرے وال ویکھیا گیا ادھر ویکھو گے سمجھ امام حسن نے نا انج کر کے ہرنی نو ہاتھ پہ جانور دی گل لگا انساناں نو سنان تے ویکھنا کنی کو سمجھ آوندی ہے ہرنی نو جڑے ویلے ہاتھ پھیریا نا انج کر کے امام حسن تے ہرنی انج ہلی ایک باری میں پوچھیا ہرنی کی ہویا ہے وہ ساکھیا اللہ دی قسم سیالوی لوگ آندے نے نبی نو علم غیب نہیں مینوں تے حسن ایک باری ہاتھ لایا مینوں جو پوچھنا جے پوچھو میں دسنی حسین کتے جناب والی ہرنی کہن لگی میں دسنی ہے حسین کتھے میں دسنی حسین کتھے میں دسنی امام حسن پاک نے فرمایا چلا چلیے ہرنی کدھر جانا سنو ہرنی آندی ہے امام حسن نو حضور اس بازارے جانا ہن اس گلی جانا ہن اس گلی جانا ہرنی ٹر دی شال یہودی دے مکان دے دروازے تے آ گئی سنیا جے غور دے نال جڑے ویلے سال یہودی باہر آیا ہرنی نے دروازہ کٹکھٹایا شال یہودی باہر آیا او دی جدو نظر امام حسن تے پئی اندر دوڑیا حسین نو جا کے ویکھیا پھر باہر آیا حسن نو آ کے ویکھیا پھر اندر گیا حسین نو ویکھیا پھر باہر آیا حسن نو ویکھیا امام حسن نے پاؤں پھڑ لیا فرمایا سالے ایکی آونی جانی پیا وی خانہ ایکی آونی جانی پیا وی خانہ سالے آندے اور جنیاں سزا دے آئے میرے سمجھ نہیں پئی آندی ایک اندر کھلوتا ہے ایک باہر کھلوتا ہے اور نور دا چمکارا دعا دے چہرے تے اکو جہا پیا نظر آؤں
نظر آتا ہے. فرمایا سالے میرے بھائی نو باہر لیا. بالکل مختصر کر رہا, سالے لے کے باہر آئے. ادھر میرے وال ویکھنا, ادھر امام حسن, ادھر امام حسین. انج سالے یہودی نے اندروں لیا کپڑا بچھایا. علامہ طارق صاحب جو کچھ چنگا چنگا لگتا سی انہوں وچ دھریا, پنڈوکلی بنائی, انج سر تے دھری. سجے پاسے وڈا پیر, چھوٹے دوجے پاسے اس وڈے پیر دا چھوٹا ویر تے سنیاں دا پیر. میں تے چھوٹا پیر کہہ ہی نہیں سنا سکتا. ہاں جی توجہ دے نال دو میں نال مگروں یہودیاں تکیا انہاں کیا سالے ایک ہی. انہیں کیا کی ہویا, انہیں کیا کون ہے نال, انہیں کیا پتا تو انہوں ہی ہے کون ہے نال. تو انہیں کیا چلا کدھر ہے, عقیب چن چلا جڑا سر تے رکھے آئی. او ساکیا چلیا میں ویچن کچھ نہیں چلیا, میں تے آپ ویچ گیا ہوں. میں ویچن کچھ جڑے ویلے جناب والی امام حسین نو لے کے سیدہ دے دروازے تے آیا. جڑے ویلے جناب والی سیدہ دے دروازے تے آیا, امام حسن لے کے اندر چلے گئے. سالے یہودی نے مگر بوا کھڑکایا تے آندا ہے. جڑے ویلے امام حسن باہر آئے فرمایا کی آنے, آندا شہزادیا اندر جا کے اماں نو آخ تیرا مجرم باہر کھلوتا ہے, تیرا مجرم باہر کھلوتا ہے. جیڑی صدا دینیا سیدہ دے لے. سیدہ نے فرمایا حسن سالے یہودی نو جا کے کہہ دے حسین پاویں پتر میرا ہے پر لال علی المرتضی دے. جے معافی منگنی آ تے اوتھے ٹر جا. مولا علی دے کول گیا, آپ نے فرمایا سالے پتر پاویں میرے پر دوترا مصطفیٰ دے. معافی منگنی آ تے اوتھے لگا جا. خدا دی قسم تڑپ جاؤ گے. میرے آقا نے فرمایا سالے کدھر آئے, عرض کی تھی آقا فاطمہ دے بوئے تے گیا. او ساکی ہے علی دے دروازے تے جا, علی دے دروازے تے گیا. او ساکی ہے مصطفیٰ دے دروازے تے جا. میرے آقا نے فرمایا سالے غور دے نال سن لے, اے فاطمہ دا لالے علی دا بالے, اے میرا دوتر ہے. جے معافی لینی آ تے حسین رب دا لاد لے, اتھو جا کے معافی منگ لے. سالے یہودی چوکا تے مصطفیٰ تے ڈگ پیا تے آندے میرے اللہ تینو حسن دا واسطے معافی دے دے, تینو حسین دا واسطے معافی دے دے. اللہ دی قسم سید تے مرید بیٹھے ہو طرف جا گئے, نالی جبریل آ گئے. سونے اللہ پیا فرماندا ہے سالے نو معافی دے دیو. ساڈی اندروں اندر اے نال سلائی ہو گئی ہے. یا اللہ سلا کیویں ہو گئی ہے, آواز آئی سونیا جڑا تیرے بالا دے نال پیار کرے گا پھر میں اودا کردار نہیں ویکھاں گا, حسن تے حسین دا پیار ویکھاں گا.
اچا آکھو سلامت ایمانداری نہ دسو میری بات انہیں ختم ہو گئی سی لیکن میں چند 2-4-5 منٹ کے اندر صرف ایک جھلک شہادت بھی پیش کرنا اتھوں ہی جوڑنا گل جڑا صبح نکلے تے دوپہر ہو جائے تے او دی ماں دے اتھرو نہیں کھلوندے تے جدو ظالمہ نے کربلا دے ٹبے تے کو دیتا اوے جس ماں دا اج پتر ٹر جائے اوے انہوں پوچھ کے ویکھو او دے اتھرو نہیں رک دے تے جس بھرا دا ویر ٹر جائے انہوں جنی واری یاد ہوندا ہے کہ ان مینوں پوانی جی وہ تو پرا کر ادھر تر این جگہ پیچھے نوں کر دو چلو گل ہون دے اج بس جتھے بھی آئے ہن توجہ جس ماں دا پتر ٹر جائے جس بھین دا ویر ٹر جائے وہ بھیناں جنی واری کسے ویر نوں گلے ملدیاں ویکھن گیاں نا انہاں دیاں اونی واری کرلاٹاں نکل جاندیاں اونی واری انہاں دیاں چیخاں نکل جاندیاں لیکن دسو ایک واری میرے مصطفیٰ کریم نے فرمایا سی حسین ویکھ لمی پترا میں تیرے پیچھے اپنا پتر دیتا ہی حضرت ابراہیم حضور دے بیٹے حضور دی چولی بیٹھ سن تے جبریل آ گئے امام حسین بھی دو میں کٹھے سن تو جبریل نے عرض کی تھی آقا اللہ فرماندہ ہے نہ دوہاں چو ایک نو رکھنا جے جنہوں مرضی رکھ لو ایک پیشہ پرتا دے میرے آقا نے ایک باری ابراہیم وال ویکھیا ایک باری حسین وال ویکھیا فرمایا ابراہیم گیا تے میں ہی رواں گا یا اے دی ماں ماریا روے گی فرمایا جے حسین گیا تے حسن روئے گا حسین گیا تے زینب روئے گی حسین گیا تے علی روئے گا تے اگلا جملہ میرے مصطفیٰ نے جدو سوچیا تے اکھا چوتھو آ گئے فرمایا حسین گیا تے پھر میری فاطمہ روئے گی فرمایا جبریل ہو گیا فیصلہ آقا کیڑا فرمایا ابراہیم جائے گا پر حسین نہیں جائے گا ابراہیم جائے گا پر حسین تے پھر حسین پاک نے بھی عرض کی تھی نانا جی تو سنت میرے تو ایک پتر بارے ہے نا تو نانا جی پھر ویلا ہون دیو حسین ایک ایک کر کے اس پتر دے قدمہ دی خاک تے قربان کر دوے حضرات جدوں سارے ایک ایک کر کے قربان ہوں دے ہیں سب دی قربانی ہوگی میرے امام جدو تیاری کرن لگے نا جڑے ویلے میرے امام تیاری کرن لگے نا حضرات جڑے ویلے میرے امام تیاری کر کے ٹرن لگے میرا امام ٹرن لگا خیمے دے وچوں رون دی آواز آئی میرے امام نے پوچھیا کون روندے جناب والی خیمے چوں سیدہ زینب نے عرض کی تھی بھائی جان ذرا خیمیاں وچا میں آجے میرے امام جڑے بلے جناب والی خیمیاں وچ گئے تے ویکیا میرے امام دی 6-7 سال دی بیٹی سیدہ سکینہ اپنے ویر 6 مہینے دا علی اصغر انہوں جھولی وچ لٹھا کے روندیاں نے تے سکینہ پیاں دیئے میرے علی اصغر میری زبان دی بھی تری مک گئی ہے میں تینوں پانی کتھوں لیا کے دیاں سکینہ بار بار اپنی زبان علی اصغر دے منہ وچ رکھ دیاں نے تے جڑے ویلے حسین اندر آئے سیدہ سکینہ بابے دے پیراں وچ ڈگ پئی خدا دی قسمیں آج تی پیو نو آکے چمبڑ جائے تے پیو دیا کلاٹھاں نکل جاندیاں نے پیو دیا آئیاں نکل جاندیاں نے پھر تی پردیسنوں میں ترے دیاڑیاں دی بکھی تے پیاسی ہوئے تے پھر اپے دا ترلا مار دی ہوئے
میرے حسین نے سکینہ نو اٹھایا، فرمایا بیٹی منگ کی منگنی ہے؟ عرض کیتی بابلا اپنے لئی کچھ نہیں منگ دی، میرا ویر 6 مہینے دا علی اصغر پیا پیاس نل تڑپ دے تے آندی ہے بابلا علی اکبر گانے میں نہیں بولی، بابلا یانو محمد گانے میں چپ کر کے بیٹھی رہی ہوں، عباس گانے میں چپ کر کے بیٹھی رہی ہوں، بابلا قاسم گانے میں چپ کر کے بیٹھی رہی ہوں، بابلا 6 مہینے دی علی اصغر کی قصور ہے، انہوں ایک واری لے جاؤ، وہ بھی پالا والے نے متے کسے نو پیار آ جائیں، وہ پانی دے چھڑے۔ میرے امام نے فرمایا نانا سکینہ اللہ ظالمہ نے پانی نہیں دینا، یاد رکھی پانی کدی بھی نہیں دین گے۔ سکینہ نے نکے نکے اپے اگے ہاتھ جوڑے، حسین ایک واری زمین تے بہ گیا، فرمایا تیئے ہاتھ نہ جوڑ میں تیری من کے لے جانا۔ میرے حسین نے علی اصغر نو چکیا، جڑے ویلے کربلا دے میدان دے اندر علی دا لال نکلیا، 6 مہینے دا پتر لے کے انجے سمجھو جیویں جناب والی حسین لکھا جیا قرآن اٹھائی پھر دے۔ میرے امام خیمیہ وچوں باہر نکلے، 10 قدم چلنے لیں، مگر آواز آئی ابو جی کھلو جایا جے۔ میرے امام نے پیا مڑ کے ویکھیا، سکینہ پاک لوتیاں نے، فرمایا بیٹی کتے رہی ہے؟ عرض کی تھی بابلا خیال آیا ہے اجنا علی اکبر نو کٹ دیتا ہے، اہنا محمد نو کٹ دیتا ہے، عباس دے بازو کٹ دیتے ہیں، پتہ نہیں میرا ویر آن دین یا نہ آن دین۔ بابلا ایک وار آخری وار میرا آخری ویر ہے، ادھے نال پیار کر لین دیو۔ میرے امام نے علی اصغر نو سیدہ سکینہ نے ہاتھ وچ لتا، سکینہ آندی ہے میں ویرا میں تیرا انتظار پئی کرنی ہاں، میں میرے شہزادے چھتی آ جائیں۔ میرا امام لے کے ٹریا، سکینہ خیمے دے باہر بیٹھ گئی، اندروں زینب واجہ مار دیے نیتی ہے، اندر آجا اندر آجا، آندھی پپھی بہ جا، جب تک میرا ویر نہیں ہوندہ میں باہر بیٹھے شالا نہ وچھڑن ویر کسے دے، لاہون نہ مانیا پینا، اے شالا نہ مرن ویر کسے دے، لاہون نہ مانیا پینا، جس پین دا ویر کوئی نہ اس دنیا جو کی لینا۔ میرا امام لے کے جڑے ویلے جنابی والی کربلا دے میدان وچ گئے، کوئی آواز آئی حسین
حسین کی گل جوان مک گئی بال چکی لے بال لئی آنے او علی دے لال دا جواب سنو تڑپ جاؤ گے میرے امام نے فرمایا چلیاں جڑے ٹر کے آ سکتے سن انہوں حسین ٹور دریا او جڑا ٹر کے نہیں سی آ سکتا حسین جھک کے لایا جڑا ٹر کے نہیں دیا جڑا نہیں دیا سکتا انہوں لے آیا اچانک یزید دے فوج وچوں ہرمل نے آواز ماری ابن زاد کہن لگا اوے ہرملا تیاری کر لے جی میں علی اکبر جیوندہ نہیں گیا جی میں عباس جیوندہ نہیں گیا اور جی میں اولا محمد جیوندے نہیں گئے جی میں قاسم جیوندہ نہیں گیا اور حسین دا پتر بھی جیوندہ نہ جائے تاریخ والیاں لکھیا جڑا ہرمل نے تیر کمان وچ کسیا وہ عام تیر نہیں سی او تیر ہے جڑا جنگا وچ گھوڑیاں نو ماریا جاندا ہے وہ اتنا وزن علی اصغر دا نہیں وہ جتنا وزن تیر دے جڑے ویلے ظالم نے کمان دی اندر تیر لیا جناب والی تیر کمان وچوں نکلیا علی اصغر دے حلق وچ وجا پیو دے ہتھاں وچ علی اصغر نے کوئی سال یار جڑے ویلے سال آئے میرے امام نے تیر کھچیا خون دا فوارا نکلیا آسمان ہل گیا زمین ہل گئی زمین آندی ہے حسین علی اصغر دا خون میرے تنیون دئی آسمان آندے میرے ول نیون دئی حسین نے تیر کڈیا ان کر کے ہرمل نو وکھایا فرمایا پیمانہ اپنا تیر ویکھ میرا صغیر ویکھ میرے امام نے فرمایا ظالمہ اپنا تیر ویکھ میرا صغیر ویکھ فرمایا وے پترا کھلو جائیں وے میرے بچیا کھلو جائیں سکینہ خیمیاں دے بار تینو اڑیک دیا پئی جڑے ویلے میرا امام دوڑیا سکینہ نے بابے نو دوڑ دیا ویکھ حضرات سیدہ سکینہ نے امام نو ویکھیا اٹھ کے پیچھے خیمیاں ول دوڑ لا دتی پھپھی اماں سیدہ زینب نو آواز ماری پھپھی اماں باہر آ چھتی نیتی یہ خیر ہے اماں علی اصغر بڑا پرسکون پیا ہوتا ہے اماں اصغر بابے دی جولی وچ بڑے سکون نال پیا ہوتا ہے جڑے ویلے میرے امام آئے سیدہ سکینہ نے عرض کیتی بابلا پانی پی آئے میرے امام نے فرمایا تیے پانی تے نہیں جام کوثر پی آئے سیدہ سکینہ آدھیا نے ابو جی اور کچھ نہیں آندی بس کوئی گل ہے فرمایا تیے کیڑی آکیا بابلا جدوں مدینے جاواں گی ساریا بھیڑاں دے ویر ہونگے بابلا میرا ویر کوئی نہیں ہوئے گا میں کی کراں میرے امام نے فرمایا بیٹی صابران دی اولادیں صبر دی سلطنت دی وارث ہیں بیٹی
یاد رکھ جدو مدینے دی گلیاں وچ بھیناں نوں بھرا کھڈاندے ویکھی تو انہاں نوں آکھی کھلو جاؤ تواڈے بھرا تے انہاں گلیاں وچ پہ کھیڈدے میرے بھرا جنت دیاں گلیاں وچ پہ کھیڈدے تواڈے بھائی جڑے نے تساں اٹھائے نے میرے ویراں نوں ہوراں اٹھائی پھردیاں نے آؤ اپنے بچیاں نوں انگلش سکھاؤن والے کوئی برائی نہیں لاکھ بار سکھاؤ یہ دے اندر کوئی برائی نہیں لیکن قرآن نو کنڈ دے کے سکھاندے ہوتا ہے دین نو کنڈ دے کے تو پھر دسو کل حسین دا پتر علی اصغر حشر دے میدان میں پوچھے گا میں 6 مہینے دا ہو کے نانے دے دین دی خاطر بھوک تے پیاس ہے کہ قربانی دے آیا تو میری قربانی دی کیڑی لاج رکھی تو کتھے بال لے کے لگا پھردا رہا تو آؤ آج محفل دا کوئی مقصد ہے حسین دسدا ہے کہ میں سجدہ زمین تے کیتا ہے تے قرآن میں نیزے دی نوک تے پڑھیا ہے یہ تے حسین دسیا بندیاں نو تے زینب پاک بھی کچھ دسیا ہے عورتاں نو انہاں دسیا میرے پتراں دیاں لاشاں بھی باہر نے میرے بھتیجیاں دیاں بھی باہر نے میرے ویراں دیاں بھی باہر نے پر زینب نے آکھیا میں بے پردہ ہو کے باہر نہیں نکلی یاد رکھیا جو میرے نانے دا کلمہ پڑھن والیوں اج تے کروں ایک منجی اٹھے تے بیبیاں نو کچھ نہیں یاد رہ جاندا تے 10 جدے کروں 72 پہ اٹھ دینے اس جانا دے چھڑیاں پتر دے چھڑے پر نانے دی شریعت تے آنچ نہیں آن دیتی میں اپنے برادر اصغر پیر طریقت علامہ صاحبزادہ گور ستار صاحب رانا منور صاحب رانا اقبال صاحب رانا محمد تنویر چشتی صاحب رانا نوید صاحب رانا رحیل صاحب دیگر دوستانوں میں جتنے دور و نزدیک کو تشریف لے آئے سب نو سلام عقیدت پیش کرنا علی ساؤنڈ سسٹم میرے برادر مکرم نے بڑی خوبصورتی دے نال اپریٹ فرمایا اللہ کریم دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے آمین الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی رسول الکریم یا الہ علامہ طارق صاحب بھی بیٹھے ہیں جی ختم جی لنگر شریف پیک ہونا کب تک جی مفتی عرفان صاحب بھی بیٹھے ہیں علامہ طارق صاحب بھی اور میں ادنا جا دعا مانگدا تو تسی دعا فرماوا آمین الحمدللہ رب العالمین المتقین الصلاۃ والسلام علی رسول الکریم یا الہ العالمین میرے اللہ رات بیت گئی بچے نوجوان بزرگ میری ماما بھیناں بیٹیاں رات نہیں ویکھی گرمی نہیں ویکھی انہاں نوں کوئی ڈر نہیں سی انہاں نوں کوئی مطلب نہیں سی انہاں نوں کسے دا کوئی خوف نہیں سی فقر تینوں تے تیرے محبوب نوں راضی کرن دی خاطر تیرے گھر نوں آباد کر کے بیٹھے تیرے محبوب دے نواسے دا ذکر سنن واسطے بیٹھے اللہ سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما ساڑھے سب جو گزشتہ گناہ کبیرہ صغیرہ معاف فرما آئندہ گناہ تو بچن دی توفیق عطا فرما میرے اللہ سانو سب نو نماز پنجگانہ بعد جماعت تحیات ادا کرنی توفیق عطا فرما یا اللہ ساڑھے ساریاں دے حال تے رحم فرما مشکلہ آسان پریشانیاں دور فرما جڑے بیمار نے شفا کاملہ عطا فرما صحت و تندرستی عطا فرما تمام محفل پاک دا ثواب شہدائے کرب و بلا دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما جتنے بھی حاضرین تشریف فرمانے انہاں دے نال جتنیاں ارواح تعلق رکھ دینے دار فانی تو رخصت ہو گئے یا اللہ سب دی روح نشال صوب کرنے قبول و منظور فرما میرے اللہ بالخصوص اس کا ثواب سید الشہداء سیدنا حضرت امام حسین علی مقام رضی اللہ تعالی بارگاہ علیہ السلام آپ دی بارگاہ میں پیش کرنے قبول و منظور فرما بالخصوص رانا محمد اقبال صاحب رانا منور صاحب مولا کریم حاجی محمد رانا فریاد صاحب انہاں دی والدہ مرحومہ دی روح نشال صوب کرنے قبول و منظور فرما اس ذکر پاک دا صدقہ حاجی محمد طفیل صاحب نے صحت والی لمبی زندگی عطا فرما میرے جتنے بھائی بچے نوجوان اور بزرگ تشریف فرمانے یا اللہ انہاں دے جتھے بھی کوئی بیمار نے مولا کریم سب نے شفا کاملہ عطا فرما بھائی ارشد صاحب دے والد محترم جنہاں نے اپنی اکھاں دا انہاں دا معاملہ اللہ انہوں نے صحت والی لمبی زندگی عطا فرما یا الہ العالمین جتنے بھی علماء حفاظ قراء ثناخان تشریف فرمانے انہاں دے علم دے اندر عمر دے اندر خیر و برکت عطا فرما میرے اللہ سب نو بیٹھن دجر عظیم عطا فرما یا اللہ
یا اللہ اپنے حبیب دا صدقہ پروردگار عالم ساڑھے سب دی دعا نو شرف قبولیت عطا فرما، نماز پنجگانہ با جماعت تا حیات ادا کرنی توفیق عطا فرما۔ میرے اللہ جتنے حاضرین نے تیرے گھر نو آباد کیتا ایک ایک سانس دے بدلے اجر عظیم عطا فرما۔ یا اللہ اپنے محبوب دا صدقہ مولا کریم ساڑھے سب دی دعا نو شرف قبولیت عطا فرما۔ یا اللہ وطن عزیز پاکستان دی خیر فرما، فلسطین دے مسلمانہ دی خیر فرما، کشمیر دے مسلمانہ دی خیر فرما، برما دے مسلمانہ دی خیر فرما، شام دے مسلمانہ دی خیر فرما۔ یا اللہ مسلمانہ دی حالت رحم فرما، مولا کریم کفر نو منتشر فرما، اسلام دا بول بالا فرما، مذہب حق اہل سنت و جماعت دا چرچا فرما۔ میرے اللہ اپنے حبیب دا صدقہ یا اللہ بے اولاد ان صالح اولاد عطا فرما، سید پاک دا صدقہ میرے اللہ اپنے حبیب دا صدقہ ساڑھے سارے دی دعا نو شرف قبولیت عطا فرما۔ میرے اللہ میرے بڑے مخلص دوست جناب سے ملک صاحب انہ دی ہمشیرہ مرحومہ جو دنیا تو رخصت ہو گئیاں، یا اللہ انہ دے درجات بلند فرما۔ یا الہ العالمین جتھے بھی کوئی بیٹھ کے جیڑی بھی دعا مانگ رہا ہے میرے اللہ تینو امام حسین دی عظمت دا واسطہ سب دی نیک دلی حاجات نو پورا فرما، سب دے جائز مقاصد پورے فرما، سب دے کاروبار دے اندر برکت فرما، سب تے اپنی خصوصی رحمت فرما، مشکل آسان پریشانیاں دور فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ و نور عرشہ فرشہ سیدنا محمد وعلا آلہ وصحابہ وازواجہ واہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ بھائی لنگر بڑی محبت دے نال وصول فرما لینا، بڑی مہربانی۔